بابے آکھیا، ڈاڈھے دی مڑ کیہڑی گنتی ہوندی اے؟ اوہ جے آکھے ست ویہاں 60، اتلیاں چالیاں دی گل کر۔ لے مڑ ہن کون سمجھیسی گیا بھئی پورے ہو گئے نیں۔ اج ایہہ گل کردے آں 20 دی۔ 20 دے متعلق ساڈے وسبے وچ، پنجاب دے اس وسیبے وچ بڑے چوکھے سارے اکھان ہن۔ مطلب ایہہ گل انیس ویہہ تے پئی مکدی اے۔ کسے نے آکھنا بھئی انج کر یار، تینوں پتہ لگ ویندا کتنیاں ویہاں دا 100 ہوندا اے۔ تے انج ہی اک گل چلنی، فلانے بھئی 20 مکا چھڈی اے۔ ایہہ 20 دے متعلق نا بڑیاں چوکھیاں ساریاں کہاوتاں تے اکھان ایہہ ساڈے وسبے وچ موجود ہن۔ ایہہ کیوں ہن، کیویں ہن؟ بھئی جیویں اک معلوم فگر ہوندا اے نا، ہندسہ ہوندا اے۔ جیویں ہن مطلب ایہہ اے کہ گل ارب توں اگے ٹپ گئی اے، کھرب تائیں۔ ہن ساڈے معاشرے وچ، ساڈے وسبے وچ اتھاں بندیاں نوں پتہ اے، اس توں تیرڑے دا نہیں پتہ۔ انج ہی 20 جیہڑی آہی، ایہہ ساڈے وسیبے وچ اک وڈا ہندسہ آہی، وڈا فگر آہی۔ اتھاں جا کے ساڈے ملکاں دی، ساڈے لوکاں دی جانکاری مک ویندی آہی، اس توں اگاں انہاں نوں گنتی دا نہ پتہ۔ تے 20 جیہڑی آہی، ایہہ گنتی دی اخیرلی حد آہی ساڈے وسبے چ۔ گنتی ویہاں چ ہوندی آہی، ایہہ اک 20 ہو گئی اے، آہ دو ویہاں ہو گئیاں نیں، آہ ترے ویہاں ہو گئیاں نیں۔ مڑ اک کہاوت آہی، فلانے بھئی 20 مکا چھڈی اے۔ اوہ 20 کیویں مکیندے ہن؟ بڑا سوہنا پنجاب دا اک رواج اے، ویواہ تاں نیوندر گھتنی، باجی گھتنی۔ بڑا سوہنا رواج اے، اللہ پاک ایہہ شالا کرے چلدا رہوے۔ ساڈے پنجاب وسبے دے کئی رواج بڑے سوادی تے بڑے سوہنے ہن۔ تے ایہہ نیوندر گھتنی، ایہدے نال چنگی بھلی بندے دی اگیر ہو ویندی اے، ویواہ دا ادھا خرچہ نیوندر لئی ویندی اے۔ تے ایہہ نیوندر جیہڑی اے، 20 اک اتلی حد ہوندی اے۔ کجھ بندے مڑ جیہڑے ہن، اتلی حد وی بھن چھڈدے ہن، اوہ ویواہ تے نیوندر گھتدے ہن 21 روپیے۔ تے آکھنا فلانے بھئی 20 مکا چھڈی اے، 21 تے اپڑ گیا، 21 گھتنے سے۔ تے مڑ ایہہ جدا چنگا وڈیرڑا گھر ہویا، اوہن مڑ بندیاں پچھنا، بھئی نیوندر پئی آ، تے فلانے نوں کتنیاں اکیاں کتنیاں پئیاں نیں؟ تے انہاں دسنا بھئی فلانے نوں چار اکیاں پئیاں نیں، اوہن پنج اکیاں پئیاں نیں۔ کسے دا چوکھا سبب ہونا تاں آکھنا اوہن 15 اکیاں پئیاں نیں۔ تے مڑ بندے گل کردے وتنا، بھئی اوہدے نال کیہڑیاں ریساں نیں، اوہدے تاں ویواہ ہویا۔ تے انہاں 25 اکیاں نیوندر پئیاں۔ تے ایہہ ہوندی اے فلانے 21 مکا چھڈی۔ ایہہ 20 دیاں بڑیاں چوکھیاں گلاں ہوندیاں ہن۔ تے ہک بڑا مشہور اکھان آہی، آکھنا بھئی ڈاڈھے دا ستاں ویہاں دا 100 ہوندا اے۔ اونج تے ستاں ویہاں دے 140 بن ویندے نیں۔ تے ایہہ گل آہی ڈاڈھے دے نا ستاں ویہاں دا 100 ہوندا اے۔ تے اوہ ہک اکٹھا وچ بیٹھے ہن، بابے بیٹھے ہن۔ ہک بابا بولیا تے اس آکھیا، ڈاڈھے دا بھئی ستاں ویہاں دا 100 ہوندا اے۔ کول ہک ہور بابا نجابت ناں آس، بڑا گلڑی آہی، بڑی سوہنی تے پیڈی گل کردا ہئی، اوہ بیٹھا ہئی۔ اس آکھیا، نہیں، ایہہ شیریا کوڑ مارے آہی۔ اگوں شیرا کڑی ویا، اس آکھیا، نجابتی، ہور مڑ ہن ڈاڈھے دا، جے ڈاڈھا ہویا تاں اوہدا ستاں ویہاں دا ہی ہوندا اے۔ اس آکھیا، نہیں، نہیں، ڈاڈھا جے آکھے بس ست ویہاں ہو گیا 60، لے اتلیاں چالیاں دی گل کر۔ تے مڑ ہن کون آکھے صحیح گیا بھئی 100 پورا ہو گیا۔ اس آکھیا، ڈاڈھے دا بننا ہی کیہڑا ہوندا اے؟ اوہ جتھاں 100 مکاوے اتھاں بندا اے کہ ایہہ تاں گنتیاں ہوئیاں اوہدے واسطے جن بندے سمجھا لینا ہوندا اے۔ تے ایہہ اج انجے اک نے گل کردیاں کردیاں گل اک 20 دی گل آئی، تے میں آکھیا اج سنگیاں نال 20 دی ایہہ گل کریے۔ 20 ساڈے وسیبے دا اک وڈا فگر آہی گنتی دا، اس توں اگے گنتی مک ویندی گئی۔ تے مڑ ویہاں چ گل ہوندی گئی۔ تے اگوں وت گنتی ہوندی گئی، اتنے اتاں 20۔ ایہہ گنتی دا اک طریقہ چلدا ہئی، کوئی 20 بھن چھڈیا تاں اکیاں تے اپڑ ویندا ہئی۔ تے ایہہ گل اج ذہن وچ آئی تے آکھیا سنگیاں نال سانجھی کریے۔ ایہو جیہاں پنجابی گلاں ساڈا دل کردا رہندا اے، تساں سنگیاں، ساتھیاں، بھراواں نال کردے رہیے۔ تے پنجاب وسیب چینل ویکھن سنن والے سنگیاں دا بڑا چوکھا سارا شکریہ۔ اسی ایہہ گل پہلے نہ کردے، لیکن سنگی آہدے نیں پچھاں اخیر تے دس لیا کرو۔ تے جے ایہہ تہانوں چنگا لگدا اے، بس اسی آ پنجابی وسبے دیاں گلاں ہک دوجے نوں دسدے کردے سندے رہیے، جیہدے نال ایہہ فائدہ ہوسی بس ساڈی لوک دانش دے، اس علاقے دے جیہڑے اکھان ہن، انہاں دا پتہ لگ ویندا ہے بھئی ایہہ اکھان کس وجہ توں بنے ہوئے ہن تے کیوں بنے ہوئے ہن۔ اللہ تہانوں سارے سنگیاں سلامت رکھے۔ جے ساڈی گل چنگی لگے تے پنجاب وسیب یوٹیوب چینل تے فیس بک گروپ اعظم رانجھا، اس نوں لائک کرو، پیج نوں سبسکرائب کرو، ٹلی والا بٹن منڈو، تاکہ اساں سارے سنگی رل بہہ پنجابی دیاں گلاں کردے رہیے۔ اگلی ویڈیو تک اڈیک رکھسو۔ رب راکھا۔